مصطفیٰ کا فرمائے تھوڑی گردن تے سارے دو حق، ایک ساری زندگی ایک سارے دنیا تے ٹر ونجن دے بعد فرمایا زندگی جو حق ہے ساری اطاعت کرنا، ٹر ونجن دے بعد تھوڑی گردن تے حق ہے ساری قبور دی زیارت کرنا۔ ہوتا پیغمبر اعظم برادران اہل سنت حامی کنز العمال موجم تبرانی اور سنن بہقی ترائے کتاب ہے، حدیث پیغمبر موجود ہے، من ہزار قبری وجبت لہو شفاعتی، پیغمبر فرمایا جڑا میری قبر دی زیارت کرے واجب ہے ہوتے میری شفاعت، کہ میدان معاشر میں نبیوں دی شفاعت کرا۔ اور مجمع الزوائد علامہ حسبی لکھے پیغمبر فرمایا من جاءنی ظاہرا الا یعلم له حاجت الا زیارتی، فرمایا جیڑا آوے مدینہ تے میری زیارت علاوہ اور مقصد ہی کوئی نہ ہوئے، دولت جائیداد پیسہ تجارت واسطے نہ، وطن چھوڑ کے مدینہ آیا ہوئے تے مقصد ہوئے صرف میری زیارت، اخون لہو شفیعا یوم القیامہ، فرمایا میدان معاشر میں نبیوں دی شفاعت کرنا سا۔ اور برادران اہل سنت سنن دارمی جلد 1 صفحہ 44 جناب کعب روایت کر دیں وصال پیغمبر دے بعد میں ام المومنین حضرت عائشہ دی خدمت حاضر ہویا، ذکر پیغمبر گفتگو پیغمبر، گفتگو دے دوران فرمائے ام المومنین نے پیغمبر ایک جملہ فرما گئے انقام میں تیری نظر کر رہی ہاں پیغمبر دے فرمان، میں پوچھے ام المومنین کیا؟ فرمایا ما من یوم یطلع الا نظر 70,000 من الملائکہ، ام المومنین روایت کر دیں ہر صبح جدہ سورج طلوع ہوندے 70,000 ملائکہ نبی دی قبر تے نازل ہوندے، ہر صبح 70,000 ملائکہ، اور فرمائے حتی یافو بے قبر النبی یضربون بے اجنحتہم، چاروں طرف قبر پیغمبر دے کھڑے ہو کے اپنے نورانی پر نبی دی قبر نال مس کریں، 70,000 ملائکہ، جو بھی کیفیت ہے انہوں نے پرانی ذات توحید جان دیئے، پیغمبر اعظم دی قبر انور دے نال مس کریں دیں، وَيُصَلُّونَ عَلَى رَسُولِ اللَّهِ، نال نبی دی ذات دے صلوات پڑھ دیں، جدہ شام ہو جائے عرجو واپس آسمان تے ٹرے رہنے، فرمایا اگلی صبح مثلہم پھر 70,000 ملائکہ آندے، پوچھا گیا ہے معصوم مخلوق ملائکہ، یہ زیارت پیغمبر دا ثواب، یہ درود و سلام دا ثواب، بیعت ملے رحمان انہاں نو عطا کر دے جنہاں نبی دی قبر دی زیارت کی تھی، انہاں ملائکہ دی عبادت دا ثواب، ظاہر پیغمبر دے نام اعمال اور شریفو جویں نبی دی قبر تے 70,000 ملائکہ، ایویں کربلا مظلوم دی قبر تے بھی 70,000 ملائکہ نازل ہوندے، روزانہ 70,000 ملائکہ، تعداد اتنی ہے جڑا ایک دفعہ آوے دوبارہ قیامت تک واری نہ سی، فرمائے نا دا گریہ و بقاء و عزاداری اور صلوات و سلام اور زیارت دا ثواب رحمان انہاں دے نام اعمال درج کر دے جڑے مظلوم دی زیارت واسطے کربلا ہم۔ تو انہاں ایام دا مقصد جشن میلاد دا بنیادی مقصد ہوندے، جنہاں ہستیاں دا میلاد منایا جا رہے ان دی عظمت بھی بیان کی دی جائے، انہاں دا سیرت و کردار، عظمت سن کے عقیدہ دی اصلاح کر، سیرت سن کے اپنے کردار دی اصلاح کر۔ دعا کریم اللہ سارے برادر دے اہتمام اپنے دربار منظور تے مقبول فرمائے، اور خصوصاً 17 ربیع الاول نو تشریف لے آون والی دعا معصوم ہستیاں دا صدقہ مالک بے اولاد مومنین دی جھولیاں آباد فرمائے۔ میرا مالک کائنات دی کلی رحمت پیغمبر دا صدقہ رحمت دی بارش دا نزول فرما۔ کریم اللہ شفیع روز جزا دا صدقہ سانو میدان معاشر اپنے اس محبوب نبی دی شفاعت نصیب فرما۔ کریم اللہ علیہ محمد عزت و عظمت دا صدقہ جنہاں نے وجود دے صدقے اللہ دی کائنات قائم ہے، تمام مومنین دے کاروبار مال اور رزق کی برکت عطا فرما، حج بیت اللہ دی سعادت نصیب فرما، زیارت مدینہ نصیب فرما، زیارت کربلا نصیب فرما، طلبان و تعلیمی کامیابی عطا فرما، بے روزگار نوجوانان روزگار عطا فرما، رزق حلال عطا فرما، واجبات ادا کرن دی توفیق عطا فرما۔ کریم اللہ جی اس گھرانے دا ذکر عطا فرمائی، اس گھرانے دی فکری عطا فرما، جی نے اس گھرانے دی محبت نصیب فرمائی۔
ٹر دل اس پاک گھرانے دی محبت نصیب فرما جتنے لوگ آئے دے محفل میلاد دامیں درہمیں قدمیں سخنے حصہ لے مالک اجر جزیل عطا فرما سارے بھائی دے اس گھر نو قیامت دا آباد و شاد فرما واجبات ادا کرن دی توفیق عطا فرما سیرت آل محمد عمل کرن دی توفیق عطا فرما میرے مالک شرع حاسدین شرع مبغضین تو محفوظ فرما صلہ رحمی دی توفیق عطا فرما محرمات تو بچن دی توفیق عطا فرما واجبات ادا کرن دی توفیق عطا فرما کریم اللہ علیہ محمد عزت و عظمت صدقہ زمانے دے حقیقی وارث سے ظہوری تعجیل فرما ساری گناہگار اکھانو امام دی زیارت نال منور فرما کریم اللہ ہر دعا زبان تے نہیں آ سکتی تو دلان دے راز خوب جان دیں حاضرین دے جتنے دلی مقصد شریعت دے مطابق ان اپنے دربار منظور تے مقبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم بحق محمد وآل بیتہ الطیبین الطاہرین المعصومین اللہم صلی علی محمد وآل محمد